کون پڑھے جی ماما؟ کہن کے آیا لگا پیغام جی، کہن کے آیا لگا پیغام جی، آیا اللہ دے نبی امین جی کولے، آیا اللہ دے نبی امین جی کولے، جبرائیل امین جی، آیا اللہ دے نبی امین جی کولے، پہلے کی تعالیٰ دے نبی امین جی آگے، پہلے کی تعالیٰ دے نبی امین جی آگے، جبرائیل امین جی نے ادب دے نال سلام جی، پہلے کی تعالیٰ دے نبی امین جی آگے، جبرائیل امین جی نے ادب دے نال سلام جی، بعد سلام سنایا اللہ دا پیغام جی، بعد سلام سنایا اللہ دا قرآن جی، اے اللہ دے نبی آمین جی، اللہ نے تو سانکا یاد کیتا عرش عظیم تے، سبحان اللہ